نبی پاک علیہ السلام دے جملہ صحابہ کرام اور اہل بیت انہاں سب دا جدوں میں ذکر کرنا ہے ایک مسلمان ہومن دی حیثیت دے نال ہمیشہ اچھے لفظاں دے نال ذکر کرنا ہے. کوئی جملہ ایسا نہیں بولنا جنہاں دے وجہ تو انہاں دی توہین ہوئے. چونکہ قرآن پورے دا پورا 30 سپارے پڑھ لو اور نبی پاک دی ٹوٹل حدیثاں دی تعداد علماء نے 11 لاکھ دے قریب بیان کیتی ہے ٹوٹل. او دے وچ صحیح وہ بات دی بات ہے ٹوٹل جڑیاں او اتنا ذخیرہ ہے ان سارے نو اگر ویکھیا جائے ایک حدیث اور ایک آیت بھی ایسی نہیں جہدے وچ نبی پاک دے صحابہ دے خلاف کوئی گل ہوئے یا اہل بیت دے خلاف کوئی گل ہو. جس ویلے بھی انہاں دی گل ہوئی ہے انہاں دی عظمت شان اور فضیلت بیان ہوئی ہے. اس واسطے اسی مسلمان ہیں اسی ہدایت لینی ہے قرآن کولوں تے حدیث کولوں. تے جدوں قرآن سانو ہدایت کردا پیا بھی تسی انہاں دے بارے چنگی گل کرنی ہے تے بڑی چنگی ماں دا پتر چنگی گل ہی جدو حدیث ساڈی رہنمائی کردی پئی ہے کہ اسی نبی پاک دے صحابہ اور اہل بیت دے بارے خیر والی گل کرنی ہے تے بڑ سانو خیر تو علاوہ کوئی اور پہلو اپناون دی اجازت نہیں ہے. پہلی گل. دوئی گل اے نبی پاک دے جدو صحابہ نو مننا ہے نا تے اس ویلے اپنی مرضی نال نہیں کہ میں انہاں نو مننا تے انہاں نو نہیں مندا. او دی وجہ یہ ہے کہ صحابی نہ تے تیری مرضی نال بنے. کہہ سکتے ہو صرف سر ہلا کے گزارا نہیں کرنا میں یہ تبلیغ کرنی ہے. صحابی نہ تے تیری مرضی نال بنے تے نہ ہی تیری مرضی تینوں کہے پوچھی ہے. گل پرکھدے پے ہو میں کی آدا پیا. صحابی بنے نے اللہ دے کرم دے نال تے اللہ دا کرم ہے قرآن دے وچ ہے. قرآن و حدیث نے جنوں صحابی آکھیا تینوں مننا پوسی. سمجھ آ رہی ہے میری بات دی. اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ کی جڑی اہل بیت اطہار ہے انہاں نو جدوں مننا ہے تے بات اپنی مرضی دے مطابق نہیں کہ میں انہاں نو مننا تے انہاں نو نہیں مندا. بھئی تو کون ہے تینوں کہ پوچھیا ہے کہ علماء نے لکھیا باقاعدہ طور تے انہاں سارے نو مننا پو. تو کسے نو جاننا ہے باویں نہیں جاندا. تینوں کسے دا پتہ ہے بھی کتھے مزار ہے باویں نہیں پتہ. تینوں کسے دے نام دا پتہ ہے تے باویں نہیں پتہ. تو صرف اے آکھنا بھی یا اللہ جڑے تیرے نبی دے صحابی ہیں میں سارے نو مننا. تینوں پتا یا نہیں پتا مالکہ نو تو پتا ہے. سمجھ آئی او دی وجہ کیا ہے. دیکھو اللہ دے جڑے نبی گزرے 1.25 لاکھ نبی گزرے تے کوئی نہیں گزرے. بولو ذرا اے جتنے تسی بیٹھے ہو سارے نو 1.25 لاکھ نبیوں دے نام ہوندے سارے نو پتہ کتھے مدار ہے تے مڑ کی آدے ہو تسی آدے ہو یا اللہ جتنے تیرے رسول ہیں اسی سارے نو مننے ہیں. کیا مطلب ہے بھئی اللہ سانو نہیں پتا تینوں تو پتا ہے نا جنہاں دا تینوں پتا ہونا وہ اسی مننی بیٹھے ہو. تو جان تے تیرا کام جان. اس طرح جڑے بزرگ ہستیاں ہوندیاں انہاں دے بارے سانو پتا ہوے یا نہ پتا ہوے تسی آکھنا جڑے صحابی ہیں اسی انہاں نو بھی مننے ہیں تے جڑے اہل بیت ہیں اسی انہاں نو بھی. اے پوری گل دوسری گل سمجھیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی جدوں اہل بیت دی گل آوے نا تے ہن اے نہیں کہ میں تے صرف پانچ پاک نو مننا تو کیا اہل بیت وچ صرف پانچ پاک ہے. سمجھ آ رہی ہے میری بات. اے میں تانوں گل سمجھا دیواں میں اکثر سٹیجاں تے گل کردا ہوں نا تاکہ اس قوم نو سمجھ آوے. جدوں لفظ اہل بیت بولیا جاوے نا 4 شیاں وچ مراد ہوندیاں 4 شیاں مکمل منو تے بڑا اہل بیت نو منیا تے جے چوہاں دے وچوں ایک نو بھی نہ منو تے اہل بیت نو او 4 شیاں کیڑیاں. سب تو پہلے لفظ اہل بیت تو مراد نبی پاک دی ساری بیویاں نے جنہاں نو ازواج مطہرات آکھیا جاندا ہے. اے ساری اہل بیت ہیں. توجہ ہے کوئی نہیں آپ حضرات. دوسرے نمبر تے نبی پاک دیاں ساریاں مبارک بیٹیاں اور سارے بیٹے اے بھی اہل بیت دے وچ ہیں. ذرا سمجھدے چلے اب ہے مینوں پتہ ہے کہ اجے 11 بجے نے تے کئیاں دے منہ تے ہنے 12 بجے بیٹھے تے ذرا تکڑے ہو کے میری گل سنو تو سدا میں دیکھ لتا بیٹھا تانوں لیکن میں ہاں گل سمجھا کے کرن والا بندہ جزاک اللہ برکت دے اللہ. اس گل نو سمجھیا تے ادھر میرے کو سارے حضرات نبی پاک دی جدوں اہل بیت دی گل آوے سارے تو پہلے نبی پاک دی ساریاں بیویاں نو مننا پوسی. اگر کسی نے انکار کیتا تے وہ اہل بیت دا منکر ہے تے لعنتی ہے پکا. دوے نمبر تے نبی پاک دی ساریاں بیٹیاں تے سارے بیٹے نبی پاک دی 4 مبارک بیٹیاں نے 3 بیٹے نے انہاں سارے نو مننا اے بھی اہل بیت نو مننا ہے. تیسرے نمبر تے نبی پاک دے او گھرانے جنہاں دے اوتے صدقہ زکات حرام کر دتا گیا ہے. اے سارے گھرانے بھی اہل بیت دے وچ نے اور اے 5 گھرانے ایک آل جعفر آل عقیل آل حارث آل عباس آل علی. اے 5 گھرانے نے
اور یہ سارے دے سارے اہل بیت دے وچ ہیں۔ اچھا چوتھے نمبر تے پانچ تن پاک آمدے نے جنہاں نوں نبی پاک نے اپنی چادر دے وچ لے کے آکھیا یا اللہ اللہم ہؤلاء اہل بیت طہرهم تطہیرا، آئے بھی میری اہل بیت ہے تے انہاں دے اوتے بھی اپنے رحمت اور اپنی تطہیر والا رحمت دا سایہ فرما اور انہاں نوں بھی ستھرا فرما۔ سمجھ آئی آپ سارے گھوڑے سیدھے کر کے چوپڑی مار کے وہ میرا پتر تے ذرا سبحان اللہ ماشاءاللہ جی امدی آخری رات بالکل منہ نہیں تکنا چاہیے، وہ بولنا بھی چاہیے۔ جزاک اللہ میرے بھائی، جزاک اللہ، اللہ برکت دے وسالمی صاحب۔ اے بات کو ذرا سمجھا جتنے بھائی جان ادھر میرے دیکھو میرے گل میں ایک ایک کر کے تانوں گل سمجھاواں گا۔ نبی پاک دے صحابی عمر تے سارے تو جاننا ہے نہیں تینوں پتہ یا مڈو نہیں پتہ تو اے آکھنا میں سارے نوں مننا۔ جدوں اہل بیت دی گل ہے تے چار چیزاں وچ نبی پاک دی ساری بیویاں، ساری اولاد، نبی پاک دے سارے گھرانے اور ایک پوائنٹ تک پاک۔ سمجھ آندی بھائی اے چواں چیزاں نوں منو تے گھوڑا اہل بیت نوں منیا ہی ہے کہ انہاں چواں دے وچوں ایک بندے دا انکار ہی کرو تے گھوڑا اہل بیت نوں نہیں گھوڑا وہ لعنتی والا کام کیتا۔ گرامی قدر حضرات ذرا غور کریا اگلی گل تے۔ اج کل میں ایک نعرہ لگ رہا ہے میں نوکر صحابہ دا، یہ لینڈ نعرہ کہ کون نہیں لینڈ، میں کہا نعرہ میں باہر ہے، پر میرا سوال یہ ہے تو صحابہ دے نوکر تو بنے اہل بیت دی نوکری تیرے پیو کرنی، ایسا کیا مطلب ہے؟ بدیانی گل کر یار۔ اچھا دوے بیلی آ گئے، کوئی کہتا ہے میں مولائی ہوتا ہوں، کوئی آتا میں کربلائی ہوتا ہوں، سمجھ آتی بھائی؟ میں نوکر غازی عباس دا کچھ ہی نہ دا نوکر بننا ہے، تو ابو بکر کا کیوں نہیں بنتا؟ تو نال حضرت عمر کا کیوں نہیں بنتا؟ جے تا انہاں اپنے آپ نوں کہدا واہ کیتا تے گل کر او سارے کٹھے تے تو بندا بنا۔ سمجھ آئیے اے کھنچا تانی ہے او اینے چکی جاندا ہے، او اینے چکی جاندا ہے۔ ایک سنی ہے جڑا ایک ہاتھ نال اہل بیت دا پلو پھڑی پھردا ہے، دوسرے نال صحابہ دا پلو پھڑی پھردا ہے۔ آیا گل ٹوٹ کے آنی جڑی میں جناب نوں قرآن و حدیث دی روشنی سمجھاتا میرے عزیز میرے بھائی۔ ہن آ جاؤ ذرا دوسری گل، آج کل میں ایک نعرہ محرم میں بڑا لگدا ہے اور جناب علی بیری ہوندا اہل بیت دے دشمناں تے لعنت، یہ نعرہ لگدا ہے۔ میں کہ اے بھی نہیں مارے توجہ ہے اے ہن میں وانڈ کروں ہی نہیں ذرا میں سجے کبھی منہ ہی چیک کرنا ہی نہیں سارے نے منہ ہنے میں تھوڑے منہ انشاءاللہ تے کر اہل بیت دے دشمناں تے لعنت۔ میں کہ اہل بیت دے چار چیزاں، سب تو پہلے نبی پاک دیاں بیویاں تے جڑا نبی پاک دیاں بیویاں دا منکر ہو دے اونتے لعنت۔ سجے کھبے سیاڑو نبی پاک دیاں چار بیٹیاں نے، ترائے بیٹے نے، بعد آدھے نے میں نبی دیاں تریاں دھیاں نہیں مطلب میں ہکو نوں مننا کہ میں کہ جڑا نبی دیاں دھیاں دا منکر ہو دے اونتے لعنت۔ یہ بات میں بارے ہے ادھر تو پیڑے چار بتائی دو چار بندے رنگ بن گئے ہو خیر تو ہی نے سدھے ہو جاؤ نہیں تو سارے بٹ کٹ دیاں گا۔ اس واسطے تماشے نہیں کرنے، قرآن و حدیث دے دلائل ہیں۔ کیا تماشا بنا رہے ہیں؟ مسلمان ہو کے انکار کر دے ہو، شرم نہیں آتی؟ اور نبی پاک ایسے سنو نبی پاک دیاں بیٹیاں دا انکار اس دور دے جاہلاں نے کیتا ہے۔ تسی صرف 50 سال یا 100 سال پیچھے ٹر جاؤ اور 1300 سالہ کتاباں چک لو سنیاں دیاں بھابیاں دیاں شیعہ دیاں کسے بندے دیاں انہاں نے سارے بڑکیاں لکھیا ہے نبی پاک دیاں چار بیٹیاں نے کسے ایک نے انکار نہیں کیتا۔ یہ آج کل دے منکر لوگ پیدا ہوئے بدماش جنہ آ کے نبی پاک دیاں دھیاں دا انکار کیتا ہے اور امت مصطفیٰ دے وچ تفرقہ پیدا کیتا ہے۔ ایسا لعنتی بندہ ہے جنوں اپنا پیو نہیں لبدا پیا او نبی دیاں دھیاں دا انکار کردا ہے۔ وہ کون ہے گلاں کرن والا؟ اپنی اوقات دے وچ رہ، اپنا ابا لب اپنا پیو لبدا کوئی نہیں پیا، حلالی ہونا تیرا ثابت ہوتا کوئی نہیں پیا، تو نبی دیاں دھیاں نوں پہ گئے او بڑا بابا خالد بن بھی سچا ہے او سکے تھوڑ مار کے نوں پہ گئے۔ جزاک اللہ بھی جزاک اللہ۔ وہ تو سمجھ آئی ہے کوئی نہیں آئی؟ اس بات کو سمجھنے کی کوشش کرو اور میرے عزیز میرے بات
کوئی میرے عزیز بھائیاں نو دوستاں نو یاراں نو سجناں نو کو سمجھ آئی ہے کوئی نہیں آئی آپ کوئی اللہ کے بندیو ساڈے اندر اتنی غیرت مر گئی ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ کی ازواج پاک انہاں دے خلاف گل ہو رہی ہے پوچھن والا کوئی نہیں نبی پاک دیاں دھیاں دا انکار ہو رہا ہے تسی چپ کر کے بیٹھے ہو سمجھ آؤ یہ نعرہ سانو تے وارے ہے اہل بیت دے دشمناں تے لعنت بے شمار میں کہ وانڈ میں کیتی بیٹا ہن گتی آ مطلب کر کے دیتی جانا چاہتے نا بندہ وانڈ کر کے جاوے ہن سمجھ آئی ہے کوئی نہیں آئی آپ اے جے میں دیکھو میں تانوں حدیث سناواں میں جا میرا پتر اور کار آیا میں کہاں یہ ہینڈ بریک چکو کوئی بندہ کے نہ بھی کوئی چاول نہیں وڈی دے پائے میرا پتر وہ اتنے ویکھو تقریر میں کرتا بیٹھے میں کلاس سے باہر والا بندہ مینوں تقریر جاتی نے بول تے یہ سننی نے نا تھوڑا جا میرا ساتھ دیو گل میں سمجھاندا بیٹھا تانوں اے جے ویکھو سارے جتنے میرا بیٹھے ہو قسم خدا دی چوک کے کہنا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیثاں پڑھ لا اور رب دا قرآن پڑھ لا سورج کی چمک گھٹ ہوئے گی لیکن صحابہ اور اہل بیت دی شان دی چمک کس تو بھی زیادہ لیکن آج لوگوں کی ہو گیا اپنے آپ کو مسلمان کہلوان والے وہ صحابہ اور اہل بیت میں یہ دسو نا جدو تسی آپ ہی صحابہ دے خلاف بھوکتے ودی اور اہل بیت دے خلاف تے مڑ کافراں تواڈے خلاف کی سازشاں کرنیاں اور نہ کہ انہاں نو اسی آپس وچ ہی لڑا دتا ہے اے ہلکے کتے طرح آپس وچ پے کھلوتے نے او صحابہ نو اہل بیت نو او پیچھے ہٹ کے نہ کرو آپ پہ لڑو تے آپ پہ مرو ایتھے ہوندے قسم خدا دی مسلمان ابو بکر صدیق ورگے فاروق اعظم ورگے عثمان غنی ورگے مولا علی ورگے ایتھے آپس وچ لڑائیاں جھگڑے کوئی صحابہ نو لے کے بھج گیا کوئی اہل بیت نو لے کے جبکہ نہ صحابہ تو بغیر گزارا ہے تے نہ اہل بیت تو بغیر گزارا اجازت ہوے تے حدیث سناواں جناب نو نبی صلی اللہ علیہ وسلم پہلی حدیث سنائندا پیا تانوں نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ نے اپنی اہل بیت کے بارے ارشاد فرمایا لو ان رجلا صعد بین الرکن والمقام فصلى فصام ثم لقي الله وهو مبغض لآل محمد قد دخل النار ترجمہ سنیا مستدرک کے اندر امام حاکم نے شابوری حدیث لکھیا ہے وہ فرماتے ہیں کہ نبی پاک نے فرمایا اگر کوئی بندہ خانے کعبے دے وچ کھلو رہے وضو کیتا ہویا ہے نماز نیتی کھلوتا ہے روزہ رکھی کھلا ہے فرمایا ایک پاسے حجر اسود ایک پاسے مقام ابراہیم ہے یعنی جتے کعبے دا بو اندر ہے جتو وچ وڑ دین او کھانے کعبے دے اندر اوتھے بندہ کھلوتا ہوئے تے اٹھائیں کھلوتا مار بن جائے تے وہ یہ نہیں آکھنا کتنا کچھ نصیب ہے یہ تو جنتی ہے تو قابل نے مرا ہے تو روزہ رکھا ہوا ہے تو اس نے وضو کیا ہوا ہے تو حجر اسود ہے تو مقام ابراہیم ہے تو اے تو ویسی دیاں فلیٹاں جنت دے وچ نہ میرے نبی نے فرمایا جڑے آ گئے ہو مسجد تے مر گیا تے داڑھی لکھی ہوئی ہے تے کعبے وچ مر گیا نہ میرے نبی نے فرمایا اے کعبے دے وچ بھی مر جاوے روزہ رکھی ودا ہوے نا تے بوڑ بھی لکھیا ہے اے دے دل وچ میری آل دا پیار ہے یا کوئی نہ سمجھ آ رہی ہے کوئی نہیں آ رہی ہے گل سنن والی ہے کہ نہیں ہے میرے نبی نے بانڈ فرمائی ہے کہ نہیں فرمائی ہے اے دیکھو بندہ کعبے دے وچ ہوے روزہ رکھی کھلوتا ہے وضو کیتی کھلوتا ہے حجر اسود مقام ابراہیم ہے نماز ہے سجدہ ہے اور شاہ ہے ادھائی مار گیا یعنی اوہ ہو ماشاءاللہ کعبے مکنا نہیں سمجھ آئی کعبے مار گیا نہیں دیکھنا اے دیکھ میرے آقا نے نہ فرمایا میں ذمہ دار ہاں میرے آقا فرمایا اگر وہ دل دے وچ میری آل دا پیار ہوے تے جنت جائے گا تے جے نہ ہوے تے کعبے دے وچوں سیدھا جہنم دے وچ سمجھ آ رہی ہے کوئی نہیں آ رہی ہے میں نہ ایک جگہ تے روایت بیان کی تھی تے ایک جی میں ساڈا بابا بڈھا میں او پوتروے میری گل سنو اس واسطے تو ٹر جاؤ جو لیکن اس واسطے میں گلیا سی میں اس طرح گل کرن دا دی میں ایک جگہ روایت بیان کی تھی ایک بابا بڈھا مینوں پیا کہ جی میں ساڈا بابا بیٹھا او سکیا تالی صاحب مینوں گل تے دس میں کہ پوچھ او سکیا آ تو نویں جہنم میں جاسی بڑا کعبہ نماز روزہ تے ہر شے میں آکھیا گل ہے جے اینے جنت دے وچ جانا سی تے اینوں چاہیدا سی جنت دے مالکاں دے نال بغض نہ مہربانی کرو یار نبی پاک دی دل دے وچ نبی پاک دی آپ دی دشمنی ہے کہ او تو کعبے وچ نماز پڑھدا ہے ہم جنت میں جائیں گے میں کہ کوئی نہ بادشاہ مبوے تے ڈاک لینے سمجھ نہیں پئی نہیں ہوندی اے
پہلی حدیث نے نبی پاک دی آل دے بارے. آ جاؤ ذرا تانوں ہن نبی پاک دے صحابہ دے بارے سنا. سارے غور دے نال سنیا. جزاک اللہ جزاک اللہ. اے میرے بھائی موبائل جے میں پاویں نہ یاد چھوڑا جے میں پا اللہ دے بندیا کئی بلائیں بڑ موبائل کٹ کے بیٹھا ہے. اے جو میں تے ویکھ میں موبائل جے میں پا میرے ویکھ ذرا. دوسری حدیث نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے صحابہ دے بارے میرے نبی نے کیا فرمایا. میرے آقا کریم فرماتے ہیں اللہ اللہ فی اصحابی لا تتخذوهم غرضا من بعدی. فرمایا لوگو میرے تو بعد میرے صحابہ دے معاملے چ اللہ تو ڈرنا ہی نہیں. اللہ اللہ دو بار جا گیا. فرمایا اللہ کو ڈریا ہے اللہ دا واسطہ ہے تانوں. میرے تو بعد میرے صحابہ دے معاملے چ اللہ تو ڈرنا ہی نہیں. کیوں؟ فرمایا فمن احبہم فبحبی احبہم. فرمایا جڑا میرے صحابہ نال محبت کرے گا نا اس بات کی دلیل ہے کہ میں محمد دے نال بھی کرتا ہے. اور اگلا جملہ فرمایا فمن ابغضہم فببغضی ابغضہم. فرمایا وہ جڑا میرے صحابہ دے نال بغض رکھدا ہے اس بات کی دلیل ہے کہ میں محمد دے نال بھی بغض رکھدا ہے. اے حدیث دستی پئی ہے جیڑا صحابہ نال پیار کرتا ہے وہ رسول نال کرتا ہے تے جیڑا صحابہ نال بغض رکھتا ہے رسول دے نال بغض رکھتا ہے. ایمان دے نال مینوں دسو ہن دسو نبی پاک اور صحابہ دے نال پیار کرنا ہے یا نہیں کرنا؟ نبی پاک نے فرمایا صحابہ دی محبت میری محبت ہے اور نبی پاک فرمایا صحابہ دا بغض میرا بغض ہے. اس واسطے صحابہ ایک صحابی دے بارے بھی دل وچ نفرت آ گئی نا تے سمجھ لے تیرے دل وچ حضور دا پیار ہے نہیں. کیوں بھائی اسی صحابیاں نو منیا صحابیاں دی وجہ تو نہیں منیا اسی حضور دی وجہ تو منیا. سمجھ آ رہی؟ اسی اہل بیت نو منیا تے اہل بیت دی وجہ تو کوئی نہیں منیا اسی حضور دی وجہ تو منیا. سمجھ آئی؟ مرکزی حیثیت میرے نبی دی ذات دی ہے. اس واسطے میرے آقا کا ایدے دیکھو نا یار ایتھے کوئی سیاںا بندہ اٹھی کے تانوں آکھے بھی اللہ دا نام ہی نے اس مسجد دا دھیان رکھیا ہے اس مسجد نو نقصان نہ دیا ہے امام صاحب دا دھیان رکھیا ہے تے تسی کئی سالاں یاد رکھتے ہو بھی بندے محنت کیتی آ ساڈی ایں ہاتھ جوڑیا بھی اللہ دا نام ہی نے اس مسجد دا دھیان رکھیا ہے. تے اس طرح میرے نبی نے آکھیا ہے اللہ دا نام ہی نے میرے صحابہ دا دھیان رکھیا. پھر بھی صحابہ کرام کے خلاف گلاں ہونی یار کی ہو گیا تانوں مسلمان نبی پاک رو کے جاندے پے اور اتھاں ہی علماء نے لکھیا میرے نبی نو پتہ ہاں کہ میرے تو بعد صحابہ کرام دے کئی مخالف بن جاسے. اور اچھا ایتھے میں ذرا ایک بات اور عرض کراں. تیسری حدیث جاندے بیٹھے ہو نبی پاک علیہ السلام نے اپنی اہل بیت دے بارے کی فرمایا. تیسری حدیث پڑھدا میں میرے آقا کریم علیہ السلام نے ارشاد فرمایا اور اس نو بیان کیتا ہے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالی عنہ. آپ نے خانہ کعبہ دے وچ بڑے ہن حدیث سنانی آئی آپ نے خانہ کعبہ دے وچ وڑ کے آپ نے خانہ کعبہ دا طواف غلاف پڑھیا تے ایک طرح بلند آواز نال لفظ کریا سارے نوں. فرمایا من عرفنی فقد عرفنی ومن لم يعرفنی فانا ابو ذر. اور فرمایا اے کعبے والے جنہ مینوں سیانے جڑے نہیں جانتے سن لو میں نبی دا صحابی ہاں تے میرا نام ابو ذر ہے. سارے بندے جناب علی آپ دے کول اکٹھے ہو کے بھی حضور دا صحابی آ گیا. حضور آج اتنا اونچی آواز نال ساتھ مارے نے خیر دا ہی نے. فرمایا تانوں میں نبی دی حدیث سنا کھانے کا بیٹا غلاف پڑھ کے اور سنیندہ کون پہ ہے نبی پاک دا صحابی. انہاں کہ دسو حضرت ابو ذر غفاری حضور دسو کی آخنا چاہتے ہو؟ فرمایا سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں اپنے نبی کو ایک حدیث سنی ہے. میرے آقا کریم نے فرمایا آپ فرماندے نے مثل اہل بیت کمثل سفینۃ نوح فمن رکبها نجا ومن تخلف عنها فقد غرق. فرمایا میرے نبی نے فرمایا ہاں میری اہل بیت دی مثال حضرت نوح علیہ السلام دی کشتی دی طرح ہے جیڑا اودے وچ بچ گیا جیڑا نہ بیٹھا غرق ہو گیا. اہل بیت دی مثال حضرت نوح علیہ السلام دی کشتی دی طرح ہے. حضرت نوح علیہ السلام دی جڑی کشتی آ نا اودیاں کچھ کوالٹیاں ہاں توجہ ہے. نوح علیہ السلام دی کشتی وچ 80 بندے آن کے خوراک گئی موک گل سنیا ذرا 6 مہینے تک کو پانی دے اوتے تردی رہی 6 مہینے تک. پھر جوتی پہاڑ دے نال لگی او تھلے اے 6 مہینے تک ٹکر تے ہو گیا تے وہ کانڈے کے اشارہ ہے. آئے علماء تفسیر لکھیا فرمایا وچ بیٹھا نوح علیہ السلام آپ دے چہرے دا نور اتنا ہر ویلے نقاب پا کے رکھ دیا تے جے لوگ آ کے نا سن بھوک لگ گئی ہے آپ نقاب ہٹاونا انہاں دا حسن ویکھ کے سارے دی بھوک لائے جا. سمجھ آ رہی ہے کیا علماء نے لکھا اس بات. اے جڑے حضرت نوح علیہ السلام دی کشتی والے اے سارے بچ گئے
جڑے کشتی دے وچ نہیں بیٹھے سارا جہان غرق ہو گیا. ہن میری گل توجہ دے نال سنیں. فرمایا جڑا آل رسول دے نال پیار کرے گا بچ جائے گا, نہ کرے بھاویں پورا جہان کیوں نہ میرا برباد کر کے رکھے. یہ تیسری حدیث ہے, اور یہ تو سمجھو کہ نبی پاک دی آل ایک کیا چیز ہے. اور آل دے چار چیزاں میں دس چکے ہیں, نبی پاک دی بیویاں بھی, بیٹیاں بھی, بیٹے بھی, گھرانے بھی اور بیت پاک. انہاں سارے دے نال پیار کرنا پوچھنا. تیسری حدیث ہے, اور اہل بیت نو نبی پاک نے نوح علیہ السلام دی کشتی فرمایا. سمجھ آ رہی میری بات؟ جیڑا انہاں دے نال پیار کرے گا بچ جائے گا. ہن اگلی چوتھی حدیث سن کے نا ذرا جوڑ کے سنیں تاکہ تمہیں سمجھ آ. نبی پاک علیہ السلام نے فرمایا اصحابی کن نجوم, فرمایا لوگوں جڑے میرے صحابی ہیں نا ستاریاں دی طرح. کدے طرح ہیں؟ ستاریاں دی طرح. اور اس کے بعد فرمایا فبأیہم اقتدیتم اہتدیتم, فرمایا جڑے صحابی دے پیچھے ٹور پوسو نا سیدھے جنت تے ٹور. فبأیہم کسے ایک دے پیچھے. نبی پاک نے فرمایا صرف 4 یار, صرف 5 دربار, صرف اشرا مبشرہ والے, صرف بدر والے, اور نہ فرمایا یہ نہ گل سمجھن دی کوشش کرو. ہن علماء نے ایک گل لکھی, وہ فرماندے نے اہل بیت نو آکھیا کشتی تے صحابہ نو آکھیا ستارے. تہاڈا کوئی بندہ اگر نیوی دے وچ ہے نا, آ سمندری فوج جڑی ہوندی اونوں نیوی آدے ہیں, اونوں تسی پوچھ لو سمندر دے وچ جتنیاں کشتیاں چلدیاں انہاں نوں پتہ کیویں لگدا بھی اسی جدے جانا ہے, اسی دبئی جانا ہے, اسی امریکہ جانا ہے, افریقہ جانا ہے. کشتیاں کیویں اور چوبے تو پانی پانی. اور روڈ میپ دا تعین کیویں ہوندا ہے, سمت دا پتہ کیویں لگدا بھی کس پاسے بجانے ہیں. فرمایا کشتی پانی دے وچ ہے, اڈنا نہیں دیندی کسے نوں, پر انہیں منزل تے تاں جانا ہے کہ ستارے دیکھ کے انہاں نوں پتہ لگدا ہے 4 ستارے نے, ایک مشرق والا, ایک مغرب والا, ایک شمال والا, جنوب والا. وہ انہوں ویکھ کے آدھے بھی ہن آپ مشرق وال جاندے پئے, ہن مغرب وال, ہن شمال وال, ہن جنوب وال. اس کے بعد اگلے ستارے کو تعین کرتے نے بھی آئے جدے والا ہے, آئے دبئی والا ہے, آئے امریکہ والا ہے, آئے بحرین والا ہے, آئے عمان والا ہے, آئے قطر والا ہے. اس کے بعد اس پاسے کشتی جاندی. علماء نے فرمایا اج دی جدید سائنس نے بھی دسیا ہے کہ جے سمندری سفر کرنا ہوے نا کشتی وچ بیٹھ جاؤ, بوڑ نہیں سکتے, لیکن کشتی کنارے تا لگنی ہے جے ستارے والوں ویکھے راسو. فرمایا نبی پاک نے آل و اصحاب کے بارے فرمایا آل میری کشتی ہے, صحابہ میرے ستارے نے. جے مدینے جانا ہے آل والی کشتی وچ بیٹھ جاؤ, صحابہ والے ستارے نوں ویکھ رہو, سیدھا مدینے. گرامی کا درات ہن جڑا بندہ آل آل کرے اور آ کے میں کروں علیہ السلام علیہ کشتی بیٹھ گیا, میں تو نہیں بول سکدا. میں کہ پتر بڑھنا تو کوئی نہیں, لیکن ایک میں تینوں دساں کداں تینوں کنارہ تے منزل نہ مل سکیا. کیوں؟ تو ستارے نوں نہیں ویکھیا. تے جڑا ستارے نوں ویکھدا رہے, میں کہ منزل نوں ویکھدا پیا, پر تلے سمندر ایک کشتی وچ بیٹھ جا نہیں تے پیر تھڑکی ہوئی تے نہیں بوٹ مردا. مثال دیندا پیا ہی نہیں. اس واسطے او میرا چن ہے یہ دو حدیث ملا کے بیان ہوئی ہے, کدی کدی بیان ہوئی کوئی. نوح علیہ السلام دی کشتی دی مثال نبی پاک دی آل ہے. فرمائے نال نال پیار کرو, ایسے سمجھو تسی نوح علیہ السلام دی کشتی پہ گئے ہو. پر یہ حضور دے نال تے جانا ہے تے نال صحابہ نال پیار کرنا پوسی. صحابہ ستارے نے, جس طرح سمندر والی کشتی ستارے ویکھ کے کنارے لگ جاندی ہے, اسی طرح آل رسول نال پیار کرنے والے صحابہ نال کرتے رہن تے مصطفیٰ دے در تے پڑ جا. یہ نہ کرن تے کبھی بھی صرف ستارے ہومن تے تاں بھی بندہ نہیں پڑھدا, صرف کشتی ہوے تے تاں بھی نہیں پڑھدا. کشتی ہی ہوے, ستارے بھی ہوون, اور یہ سنیا دے کول سمجھ آ گئی. لیکن اتنے رکیا ہے ذرا. علماء نے فرمایا نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ نوں ستارے کیوں آکھیا ہے؟ سارے میرا توجہ کریا ہے. آج کتا کتا بندہ بھوکدا بندہ نبی پاک دے صحابی نوں ہیں, ذرا توجہ کرو, ہو سکتا کسی کو سمجھ آ جاوے. جی بڑے کمینے لوگ, بالکل آپ نے صحیح تعین کیتا ہے, بڑے کمینے لوگ. یار اتنی لمبیاں زباناں ہو گئیاں قسم خدا دی, بندہ اپنے پیو دی مخالفت نہیں کر سکدا. اپنے پیو دے نال دشمنی رکھن والا بندہ جنت تے جا سکدا؟ یار صحابہ اور اہل بیت کروڑاں ساڈے پیو اکٹھے ہو جان, کروڑاں ولی اکٹھے ہو جان, کدی صحابی دی جُتی ورگے ہو سکتے؟ لوگ صحابہ کرام دے خلاف گلاں کرتے نہیں یار, اور آپ چپ کر کے بیٹھے نہیں. اس واسطے گل نوں سمجھو. نبی پاک نے فرمایا میرے صحابہ ستارے نے. ستارے کیوں آکھیا؟ فرمایا ستارے ہوندے نے اونچے
تے صحابہ بھی ساری امت دے وچوں اچے. دوئی گل فرمایا ستارہ ہوندا ہی ہو جے نور ہوے جڑا چمکدا ہوے جے نور نہ ہوے کبھی وہ ستارہ نہیں عقیدہ. فرمایا جس طرح سارے ستارے نور ہوے تو ستارہ بندا ہے صحابی ہوندا ہی ہوئے جے دے وچ ایمان والا نور ہوے. اگر ایمان والا نور نہ ہوے جس طرح نور نہ ہوے ستارہ نہیں بن سکتا اگر ایمان نہ ہوے تو صحابی نہیں بن سکتا. اے بہادر تیسری بات فرمایا ستارے دی تعداد ڈھیر ساری ہے تو فرمایا اس طرح مصطفیٰ دے صحابیاں دی تعداد بھی ڈھیر ساری ہے. میں ایک کھاچلی تقریر سنی بالکل الو میں جناب پتہ نہیں کی جو رکشا ڈرائیور لگدا سی آدا جی نبی پاک دے 3 صحابی بچے اور نبی تو بعد سارے پھر گئے ماذ اللہ استغفر اللہ. میں کہ کون ہے بد نصیب جڑا گلاں کردا یار کون ہے بد نصیب میری سمجھ تو گل باہر. آدا جی 3 صحابی بچے باقی سارے دے سارے ماذ اللہ پھر گئے تے میں کہتا ہوں نبی پاک دے مڑ پلے چھڈیا کی ہے. نبی پاک جنہاں نوں سکھاندے رہے جنہاں نوں سمجھاندے رہے جنہاں نوں پڑھاندے رہے یار تواڈے پنڈ دا ماسٹر بھی ہوے تے او دے وی کو 35-40 شاگرد دے نال ہوندے تے نبی دے نال کتنے بھی نہ کھلوتے ہو ظالمو کوئی تا خدا دا خوف کرو کی چھڑے ہی نے نبی پاک. اگر 3 بچے نے تے نبی پاک دی اہل بیت صرف 3 بندے سن چلو اہل بیت تے نبی نال کھلو رہے آ کو گل سمجھ آندی بھئی کوئی خدا دی قسم ہے چٹا جھوٹ سنے چٹا چٹا کوڑی نے 3 بچے باقی سارے ٹر گئے. میں تانوں دسنا حضرت صدیق اکبر دے زمانے دے وچ نا جنگ ہوئی جدا نام ہے جنگ یمامہ. او مسلمہ قذاب جڑا ختم نبوت دا ڈاکو او دے خلاف جدوں جنگ ہوئی نا او دے وچ ایک دیہاڑے دے وچ 1200 صحابی شہید ہویا. سارے بیان کردے نے میں آکھیا جدوں نبی پاک تو بعد بچے ترائے ہن تے 1200 شہید کتھوں او بچے ترائے نے تے شہید 1200 ہو گئے. ہاں او محسوس کوئی نہ کرے او جدوں اسی پڑھ جاسے نا سکول اس لے او جڑے کمرے ہوے نا تو استاد انہاں دے بارے پڑھیا پوتر غبار دا تے سوڑا دورے آ اے مثال دیندے ہو یار پٹھے پاسے ٹر خدا دا خوف کرو یار. آدھے نبی پاک جدوں پردہ کر کے باقی 3 بچے باقی سارے گئے او بچے ترائے تے شہید کتنے ہوئے یہ کیوں آئے اوے تو میں نہیں پتا میں کہ پتا ہوندا تے مسلمان نہ ہویا. دوستان گرامی گل ذرا سمجھنے کی کوشش کرو حضرات. نبی پاک علیہ السلام نے صحابہ اور اہل بیت اور ادھر دیکھو یہ 3 بچے ہیں تو نبی پاک نے فرمایا خیر القرون قرنی سارے تو بہترین زمانہ میرا ہے ثم الذین یلونہم پھر میرے صحابہ دا ہے ثم الذین یلونہم پھر صحابہ دے غلام تابعین دا ہے. تو یہ تو بچے ہی کوئی نہیں تو زمانہ انہاں دا کیوں پڑھنا. سمجھ آ رہی ہے یہ سب جھوٹ ہے کہ نبی پاک تو بات 3 بچے اور باقی سارے بڑھ گئے. نہیں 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 اے مسلمان بندہ گل نہیں کہا گھر کو کافر ہو کے کرتا رہے تو بکری گل مسلمان بندہ ہے گل کر سکدا تو کیا کرے گل منی جاوے تے نہ قرآن دے پلے کا شرام دیے نہ حدیث دے پلے راہ دیے نہ نبی پاک دے پلے راہ دیے تے جڑا قرآن دے پلے کا شرام چھڈے ہو کافر ہوندا ہے مسلمان تے نہیں ہو سکدا نا. او توجہ ہے او فرانسی والے او اس واسطے گل سمجھنے کی کوشش کرو میرا جان. لیکن جڑی میں بات عرض کردا پیا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اونچے بھی ہیں تے ایمان دا نور بھی ہے تے تعداد بھی بہت زیادہ ہے. اور میں دسی ہے نبی پاک دے صحابہ دی تعداد جتنے نبی ہیں اتنے صحابی ہیں. نبی 1.25 لاکھ تے نبی پاک دے صحابی بھی میں کہہ رہا ہوں علماء نے ساری بات لکھی ہے جناب. ہن اگلی بات بھی جناب دی خدمت وچ عرض کراں. نبی پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم آپ نے ارشاد فرمایا 5ویں حدیث پڑھدا پیا 5 طرف پاک دی نسل. نبی پاک نے اپنی آل پاک کے بارے کیا فرمایا. میرے آقا کریم نے فرمایا اے حدیث ذرا پوری سنائیں بڑے حوصلے نال. بس اوقات اسی جدو بیان کرنے نا سن کئی بندے استاد جی تھوڑے جہا ہاتھ اولا رکھیا ہے ہر قسم دا بندہ بیٹھا ہوندا ہے تے میں کہ میں گل سنی ہے ہر قسم والا امب لینا ہے تو آیا کی لین اسی ہن ہر قسم والے ویکھ کے میں اپنا مسلک نہ بیان کراں تو نا اے سنی ہے میں تے سمجھا کے وہی سب میں کیوں نہ سمجھا یہ دا مذہب ساڈا نہیں تو آیا کی نے پھر تمہیں ویکھ اے صرف یہ ہے ہم سے پتہ کیا کریں او موڑنا کریے تا تعالی کریے تے بڑے مولوی لوگ کے لیے ہے تبلیغ ہے مولوی تو اس واسطے ابھی ساری زبان تے تالا لگ جائے میں تو تون کے رکھساں اور ایدے دیکھو او بھائیا میں حدیث میں تو سمجھو پتہ بات کے لمحہ پاؤ ایدے اوے
میں بڑے دیہڑے تو بعد میں جدوں تو عمرے تو آیا اج جٹ کا ماحول میرے ہاتھ میں آیا ہے سارے شہر والی قوم میں برگر کھانی یہ ہوتے ہیں تو وہ ہوتے ہیں جٹ کے بندے پہلی بار ہاتھ آئے توجہ ہے اب ترک لو گئے جب ادھر گوڑے چھڑی کے بھائی مرا بیڑی روٹی بیٹھو سے تو ایدھر میں دکھیا پاؤں میں حدیث کر سامنے میرے ہاتھ تھوڑا رکھیا میں کہا اچھا یار ایک گل دسو جس طرح نبی پاک نے بیان کیتا ہے وہ ہاتھ رکھ لواں کہ جی آ جاؤ میں حدیث پڑھتا پیا حدیث نہ ہوئے کیمرے لگے نے مزیمہ دا تے جی ہوے تے مڑ میرا پتر جڑا دشمن ہوندا ہے نا او دے بارے ہاتھ تھولا نہ رکھ تیرے پیو دا کوئی دشمن ہوے اس نے تیری غیرت جاگ جاندی ہے او بے غیرتا جڑے کوئی صحابہ اور اہل بیت نو بھونکدا ہے اس نے خسرا کیوں بن جانا ہن بھی مرد بن مردیا دو چار رنگ بننی بیٹھا ہے میں بڑا چہرہ پڑھندا آدمی ہاں تے گل ہی کوئی نہیں میرا پتر ہے تساں بات توجہ فرماؤ میں تو مسئلہ نہ سمجھاواں تے گل ہوئی نا ایدھر دیکھو میں حدیث سنیدا پیا نبی پاک نے فرمایا من لم یعرف عترتی والانصار والعرب ترے چیزاں فرمایا من لم یعرف عترتی فرمایا جڑا میری اہل بیت دا حق نہ پہچانے عزت نہ کرے والانصار اور جڑے انصار صحابہ مدینے والے صحابیاں فرمایا جڑا انہاں نہ منے والعرب اور فرمایا جڑے میرے سارے نال آ گئے صحابہ دی گل بھی آ گئی تے اہل سمجھ آ رہی ہے پوری حدیث ہے فرمایا جڑا بندہ صحابہ اور اہل بیت دی عزت نہ کرے انہاں دا مقام و مرتبہ نہ پہچانے فرمایا ترے گلاں چ ایک گل ضرور ہے لو جی ہاتھ میں اونج رکھوں جی میں حضور رکھیا ترکڑے ہو کے سنیا فرمایا اما منافقون یا تے بندہ منافق ہے جڑا نبی پاک دے صحابہ اور اہل بیت اور انصار دی عزت نہیں نہ کردا یا تے ہے منافق اور لزنیتن فرمایا یا زانیہ ماں دا بچہ ہے اسی کس نے کہ تو حرام دا ہے تو بدکار ماں دا بچہ ہے اور نے مولوی نے سڑے کے آکھیا ہے میں کیا محمد پاک نے اپنے منبر تے آکھیا ہن گل نبی نے اپنے منبر تے آکھیا اے حدیث ہے کر گل میرے نال تیری وجہ تو حدیثاں بیان کرنا چھڑ دیواں میں نہ سڑیاں نوں سناواں گا اور انہاں دے چہرے چند طرح چمکن پتہ لگے گا میرے نبی نے فرمایا کیا نبی پاک نے فرمایا جیڑا میری اہل بیت کی عزت مقام و رتبہ میرے صحابہ انصار اور عرب نہیں مندا یا منافق ہے یا بدکار ماں دا بچہ ہے گندی ماں دا بچہ ہے وہ کیوں ڈھیلے پہ گئے ہو اور ترے کیمرے لگے نے میں جیندہ بیٹھا میں سامنا کراں گا میں حدیث نہ پیش کرا تے گل ہے حدیث ہے پر میں گندی ماں دا بچہ جڑا صحابہ نوں نہیں مندا جڑا اہل بیت نوں نہیں مندا ہن جڑا نہیں مندا تے تیری ماں دا کی تعارف ہے پگڑی میں تو منساں تے تیرا پیو بھی منساں اب بیٹھے آتری گل نے فرمایا منافق ہے یا منافق ہے یا بڑی گندی ماں کا بچہ ہے یا تریا او امہ حملتہ بغیر طہر فرمایا یا او دی ماں ہے اس دے دیاڑے وچ ودی آئی تے حاملہ ہو گئی اینو آدنے ولد الحرام حرامی بچہ انہاں نے کیا نہیں صاحب تھوڑی ہاتھ تھوڑے کسی نو حرام دا نہیں آکھنا کسی دی ماں نو گندا نہیں آکھنا میں کیا جی نبی آکھیا تے میں تب نہ سنا سکا میں حدیث نہ دکھا سکا جو چور دی سزا میری تے یہ ہے جتنے بھائی بیٹھے ہو بڑے چھوٹے جتھوں آئے ہو آج یہ غیرت لے کے جاؤ ایدھر میرا جملہ سنی طرح اور سجدہ کھا کے دیکھی کیڑا بولندہ کیڑا چپ ہے جملہ ہے بے جیڑا صحابہ دا دشمن ہے اور بھی حرام دا تے گندی ماں دا بچہ ہے جیڑا اہل بیت دا دشمن ہے اور بھی حرام دا تے گندی ماں دا بچہ ہے جی آ سنیو سواد آ گیا تھوڑی زبان
ہے تواڈی سبحان اللہ تے نعرہ سن کے توجہ ہے بیراواں دی کہ کوئی نہیں ایمانی قرآنی تے سبحان ہوئی ہے کوئی نہیں ہوئی ایمانی قرآن ایدے میں فٹو پڑی آ رہی آئی بندے بن جو بندے مینوں وال سارے آمدے ہی نے تھکے تے نہیں بیٹھے اللہ تانوں مدینے لے جائے تواڈیاں نسلاں تے میریاں نسلاں دے وچ حضور یقین کرو دعا کرو اللہ کوئی بے ادب نہ پیدا کرے ادب والے لوگ چاہیے بے ادبا نے آ کے ماحول خراب کر دیتا تلخیاں پیدا کر دیتیاں لڑائیاں اور جھگڑے پیدا کر دیتے یقین کرو ساڈے اسلام دے اندر اپنے سکے پیو دا بے ادب جڑا جنت وچ نہیں جا سکدا سکی ماں دا جڑا بے ادب ہوے کدی جنت وچ کتھے عالم تے کتھے ولی تے کتھے صحابی اللہ دیو بدیو تو پاک کسی انہاں دے نام دا وسیلہ دیو تے رب جنت عطا کدی غلط کام نہ کیتی کرو اے تو میں پنجویں حدیث سنائی تھا نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل پاک دے بارے اور وچ صحابہ دا ذکر بھی آ گیا اور سانو نے ہاتھ اولا رکھیا میں کہ انج رکھ سنجی میں حضور رکھیا حدیث نہ عربی اس واسطے پڑھیے تاکہ تو چانن ہوے گھٹ میرے نبی بھی کوئی نہیں نبی دے یاراں تو کافر آکھے تے ہن تو گندی ماں دا پتر نہیں تے ہور کون ہے نبی دے صحابہ نوں تو جنمی آکھے تے ہن یہ حرام دا بھی تے ہن تو کون ہے نبی پاک دیکھو حضرت امام حسین نو جڑا بندہ غلط آکھے استغفر اللہ امام حسن نو غلط آکھے مولا علی تے اعتراض کرے یہ گندی ماں دا بچہ نہیں تے ہور کیڑی ماں سمجھ آ رہی ہے آپ حضرات میرے بھائی اس واسطے نبی پاک دے صحابہ نو بھی منو اور اہل بیت نو بھی اے حدیث پاک دے بندے دے صاحب بند کر چھڑ دیے اور جڑا سنی اے دا نعرہ دیکھو کیویں بھائیاں بلند کیتا ہے اے دا مطلب ہے اوے دل ٹھڈ پئیے ہور گندیاں ماواں دے بچے نے ساڈیاں ماواں نے یا رسول اللہ دیاں لوریاں تے کدو نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم آئے ہوں میں تو سناؤں نے 6ویں حدیث ایدے میں کمر ذمہ داری دے نام سنا رہے ہیں نبی پاک علیہ السلام نے فرمایا ان اللہ اختارنی واختارنی اصحابی فرمایا لوگوں اللہ نے ساری کائنات دے اوتے نگاہ فرمائی نا عالم ارواح دے توجہ گل بڑی سنن والی ہے موبائل سے نکل گئے اللہ نے سب تے نگاہ فرمائی نا تے فرما اللہ نے پوری مخلوق کی جو سب تو پہلو مینوں چون کے تے اپنا محبوب بنایا حدیث پاک ہے اگلی گل حدیث نہیں مکی ہے پھر نبی پاک نے فرمایا وختار علی اصحابی اللہ نے موڑ جدو کائنات تے نگاہ فرمائی نا تے اللہ نے کائنات دے وچ جڑے سب تو عظیم لوگ سی فرمایا او چن کے تے مینوں بطور صحابہ عطا میں نا فضان مدینہ فیصل آباد پڑھدا رہیا یاد رکھیا میرے تے استاد نے گل سمجھائی ساری کلاس نوں نہ سمجھائی انہاں کہ جڑا صحابہ تے اعتراض کردا ہے نا او رب دی پسند تے اعتراض کردا اسا کہ استاد جی کیویں فرمایا دیکھو اللہ فرماندا ہے نبی پاک فرماتے ہیں بھی اللہ نے پہلے مینوں چگیا تے مڑ میرے صحابہ نوں چگیا تے یہ رب ہو کے چگے تے مڑ کتنے اعلی لوکاں نوں چگیا اور اوتھے انہاں مثال دیتی فرمایا پترو مینوں اے دسو اے جتنے تساں بیٹھے ہو تواڈے سامنے میں سیبا دی ریڑھی کھڑی کر دیواں تے تانوں آکھا بھی چگو تے مڑ تسی نکے نکے چھوٹے چھوٹے گڑے گڑے کانے چگو گے نا اسی آکھا پاک جی اے کیویں ہو سکدا ساڈیاں دو اکھیاں اسی تے ایک ایک نوں اوتے مہر بھی لگی ہے تے ہٹا کے بھی ساڈی تلے کا اور تا نہیں دیکھو میں جٹکا بندہ ہی نہیں تے جٹکی گل کیتی ہے تانوں اساں تا دانا ایک ایک چا کے ذرا چوں پاسو ویکھ کے ٹیٹ ٹیٹ دانے ہون تے او اسی چگساں ہیں میرے استاداں کہ میرا پوتر جی گل پسند آوے تے مڑ دل وچ رکھیا ہے اوے انہاں کہیا جے تو چگے تے ساریاں تو ٹیٹ ہون تے جے رب چگے جی سواد آ گیا تانوں بھی آیا اور صحابہ تے اعتراض نہ کدی کری تینوں کسے کا 1400 سال پہلے گلاں ہویاں تو اج وچ مامے خان ٹنگ اڑائی جانا ہے اے دیکھو اے جو او بھائیا او میری گل سنو میں حدیث تانوں پہلے سناواں موڑے حدیث مکمل نبی پاک نے فرمایا اے حدیث نہ میں ذمہ دار اعلی حضرت فتاوی رضیہ دے اندر لکھی ہے فرمایا لوگوں میرے بعد میرے صحابہ کے معاملات ہوں گے تم نے بیچ میں نہیں پڑھنا اللہ نے ان کو معاف کر دیا ہے کیونکہ وہ میرے ہیں لوری گل مک گئی حضور دی حدیث دوبارہ پھر سن لو
میرے نبی نے غیب کی خبر دیتی ہے، میرے بعد میرے صحابہ کے کچھ معاملات ہوں گے تساں وچ نہیں ٹانگڑا، میں پنجابی ترجمہ کرتا، تسی وچ نہیں پاؤنا، کیوں؟ فرما اللہ نے انہاں نو معاف کر دیتا ہے اس واسطے کہ ہیں جو میرے یا جدو گل مک گئی حضور فرمایا تساں نہیں بولنا، مڑ کے دی جرات ہے جڑا سڑے تے بولتا بیٹھا پرانی جگہ تے آئے ہویا جو بھی ہویا ہے جدو سونے فرما دیتا گل مک گئی گل۔ اچھا ایتھے مطلب ایک اور طریقے نال سمجھا، امام شافعی کو کسے پوچھیا حضور دسو آج جڑے صحابہ دے آپس وچ معاملات ہوئے جڑے جنگل جمل تے سفین تے اٹھ کے بھاگ بدل گوڑے سمجھ آندی پئی تے کبھی جناب علی مولا علی دے پیچھے خارجی لگ جاندے تے رافی حضرت امیر معاویہ نو بھوک دے تے جہنم دے کتے بن دے، انہاں کہ حضور دسو یہ معاملات تے ہوئے، انہاں کہ ہوئے، اساں کی کرنا چاہیے ہے؟ آپ نے فرمایا کہ گل سن تو اس جنگ وچ آؤ، کہ نہیں، فرما تیری اکھیں، کہ کوئی نہیں، فرما تیرے ہاتھ، کہ کوئی نہیں، تیرے پیر، اس کہ کوئی نہیں، مطلب کیا نہ اللہ نے میرے پیراں نو جان دیتا نہ ہتھاں نو جان دیتا نہ میری تلوار نو نہ میری اکھی نو، میں اوتھے ہاں موئی کوئی نہ۔ فرمایا جدو اللہ نے تینوں بچا لیا کہ تو اپنی زبان نو کیوں نہیں بچا لیا؟ جرأت نال نعرہ لاؤ، ایمان نال دسو گل سمجھ آندی پئی ہے؟ بھراواں نو کوئی نہیں آندی پئی یار؟ کتنی پیاری او جویں آندے نا پیار وپار تے بڑو پچھے دی گل ہے۔ او یار نہ تو آؤں نہ تیرا جسم آئی نہ تیرے ہاتھ آن نہ تیری اکھیں آن تے تو اپنی زبان نہیں ڈکدا پیا؟ جدو تینوں اللہ نے بچا لیا تے تو اپنی زبان ہی بند رکھ، تو صرف یہ آکھ یا اللہ او ان تیرے محبوب دے صحابی جیڑی بھی گل ہے تو جانتے وہ جانے، اسی نکے لوگ ہیں ساڈے کول تے اپنیاں پترے رانیاں نہیں مکدیاں، اپنے پترے نال مسیرا بھیرا نال تیرے جڑے رولے نہیں او تیرے مکدے نہیں پے تے 1400 سال پیچھے چل کے جپے کرتے تینوں ساتھی بنایا کہیں؟ توجہ ہے تینوں ساتھی بنایا کہیں؟ کمال علی گل او تیرے کول اپنی زنانی نے جڑے مکدے نہیں ہار تینوں مان تان کر دی ہے تے اپن پے گیا مڑ بابا خادم رضوی سچا ہاں جڑے صحابہ نو بھوک دے اسا کہ در در کتے او مال کر نہیں پے گیا، بالکل غلط بات ہے، نہیں ہونا چاہیے یار، مسلمان ہوئے اور صحابہ اور اہل بیت کے خلاف گل کرے ڈوب کے نہیں مر جاندا، نہیں بھائی تھک گیا چل کیا کہ میں اگلی تقریر سناواں نا واہ بھائی ڈر نہیں کہ بیٹھے لیکن جڑی میں گل سمجھائیدا پیا میرا چان ہن آ جاؤ ایدے ویکھو باوا دو حدیثاں میں پہلے سنائی کر ایدے ویکھو او چھوڑو پہلی گل میں سمجھائی نبی پاک فرمایا غیب کی خبر دیتی ہے، میرے تو بعد میرے صحابہ دے کوئی معاملات ہو سن تسی وچ نہیں پونا، اللہ نے معاف کر دیتا ہے چونکہ وہ میرے بس تو چپ ہو سان چپ ہونا چاہیے۔ امام شافعی کیڑی سونی گل کیتی نہ تیرے پیر نہ تیرے ہاتھ نہ تیری اکھیں تے تو اپنی زبان ڈک، لو جی ہن جٹ کے فقیر دی گل میں کہ یار مینوں ایک گل دسو کوڑ نہیں مارنا سیدھی گل دسیا منوا میں رہنی ہے لیکن گل سی آپ جتنے بیٹھے ساڈے ماں پیو ہیں نہ کر دے جنہاں تے سلامت اللہ صحت دے نال لمبی زندگی دے، جنہاں تے فوت ہو گیا اللہ بخشش کرے۔ اچھا یار مینوں ایمان نہیں قرآن دسیا ہے اے امی ابا آپس وچ کدی کدار انہاں دی چپکلش یا جھگڑا ہوندا یا نہیں ہوندا، سچ دسیا بولو تو صحیح نہ۔ اچھا مینوں ایک گل دسنی نے ہن دیکھو پہلا مجمع جڑا سچ مان گیا اور ہوندا ہے اسی آپ شادی شدہ کدی اپنی چھوانی دے نال آپ بھی ہو جاندی ہے یار جتھے محبت ہوندا اوتھے چپکلش بھی ہوندی ہے۔ اے میں تے لکھیا گل بڑی پتے دی میں کردا پیا، امی ابا ساڈے گھر وچ آپس وچ اختلاف ہو گیا ہے، لڑ پین بولیندے نہیں پے، تیرے سامنے سارا مسئلہ ہویا ہے اور اکثر بندے کو پتہ ہوندا ہے بھی اماں کراڑ کیتی ہے یا ابے کیتی ہے، اسی طرح ہے۔ میں ایک ایمانی قرآنی مسیح وچ بیٹھ کے گل دسنی ہے
अम्मा नू गाली करना या अब्बे नू, दस के करना। देखिए देखिए मैं गल समझाऊंगा, मैं आके दस होए अम्मा नू गाली करना या अब्बे नू, आके नहीं गल जे मैं समझा जावां तो मैंने दुआ च दी है, जे ना समझावां तो मैं दोबारा समझाने की कोशिश करांगा। अल्लाह को तौफीक मत समझ देवे ताकि मैं जनाब नू समझावां। किसी एक दा ईमान बच गया तो मेरा तो काम हो जाना, आ साडे वीरां जड़ी मैं थोड़ा मोल पूरा हो जाना। अच्छा ठीक है, अम्मी अब्बा लड़ पे है, तुहानू पता भी है घर च रहिंदे हो कसूर केदा है, बोड़ी चुप ओ मैं कह बोल ला फतवा अम्मा अगर नहीं मां नहीं बोलेंदा, मैं क्या बढ़ के मरनी अन्ना आ तेरे सामने सारा मसला होया आ तैनू तो चांदड़ होया, मैं कसूर केदा बोल नहीं बोलेंदा। मैं क्या क्यों आके भला गल ए ने मेरे बुजुर्ग ना मैं इन्हां दे खिलाफ बोलना है, ना मैं नफरत करनी है, ना मैं किसी को कोट के घरों कढना है, मैं दुआं दा हया करना। क्यों आखे जे मैं अम्मी अब्बा जो किसी दे खिलाफ बोलिया ना ते लोकां ने मैनू आखना ए ते बुजुर्गां दा बेअदब है ते हराम दा है। मैं आखिया जे इन्ना बुजुर्गां दा बेअदब हराम दा है ते मुड़ सहाबा और अहले बैत दा बेअदब हराम दा क्यों है? लेकिन इन्ना बुजुर्गां दा कोई मसला हो गया ते तैनू है कि चुप हो जाओ, बुजुर्ग जाने तो उन्हां दा काम जाने, ते मुड़ सहाबा दे मसले की चुप हो जा, बुजुर्ग जाने तो उन्हां दा काम जाने। तवज्जो है मोबाइल चो मदीने मान के खड़ी में दोबारा ने भी सुभान अल्लाह नहीं सभी करी करे से चौसी आई हां और बाद चिन्ना लिल्लाह होया पे उसे जिंदा हो जा मैंने तकरीर करन दे बैठे ईमानी कुरानी दसो मसला समझ आया या कोई ना आया? ये देखो ए आ देखो पढ़िया पढ़ाया मौलवी हाथ जोड़ी बड़े खुदा दा नाम ओए सहाबा जिवें तुसी अपने बुजुर्गां दी गल्लां च नहीं ना बोलदे अपने मां प्यो दी आ यार मेरे मैनू पता है सर पर मैं नहीं बोलेंदा पड़िया उन्हां दी गल आपे सुलह हो जानी है तो मैनू ऐ मैं जनाब लोक हराम दा मैं बोलेंदा ही नहीं हो जाना दा काम जाने मैं कह इस तरह सहाबा जेड़ा मसला उन्हां दी आपे सुलह हो जानी है मैं बोलेंदा ही नहीं। ए कुलिया तुसी कौन हुंदे हो यार फैसले करन 1400 साल पीछे तेन की पता की होया? इमाम शाफी क्या कमाल गल की थी, ना तू ना तेरी अखी ना तेरा हाथ ना तेरा पैर, ओए अल्लाह ने जदों तेरे जिस्म बचा लिया तू अपनी दो टकिया दी ज़बान क्यों नहीं बचा? अल्लाह ने और इस चुप होने ते मैं तुहानू दस्सां दे देखो कदी यार नबी पाक दे सहाबियां ने एक दूसरे के खिलाफ कोई गल कीती होवे, 12 इमामा ने कीती होवे, पैंतन पाक ने कीती होवे, 4 यार एक बंदा मैनू खड़ा होके दस दिया मैं भी नाल ही चुक सब जदों वो आपस में एक दूसरे के खिलाफ नहीं बोले ओ तू किदों आया ओ पराई बरात च नचण वाले विरासिया किदों आया मैं जनाब अली ओबे तेरियां किताबां ना तारीख है लिखे होया मैं कहते हैं अपनी जम्मण वाली तारीख याद है अपनी तलाब ले और ये लिखा मेरे साडे नजदीक तारीख मोतबर नहीं है, साडे नजदीक या कुरान मोतबर है या नबी दा फरमान मोतबर है। जेड़ी गल कुरान हदीस है सुभान अल्लाह जब अपनी तारीख ते निगाह जा दौड़ जा बड़ियां तारीखां चुकी फिरदा है ये तारीख वाला केनु आते हैं पुराने जमाने दी खबरां आजकल खबरां होंदियां हर घंटे तो बाद बीबी ते वो बंदा आ जांदा मुंह ते टाकी शाकी मार के ये हो गया है वो हो गया है ऐसे हो गया और तुहानू पता है सारियां नू पता हुंदा भी किथे केड़ा रौला पिया खलोता है खबरां झूठ भरे ते बैठे हो ये एक कोई ना बोल दो ते जे आजकल इतना तेज दौर है कैमरे का दौर है ते इन्ना खबरां च एडा झूठ है ते जदों कैमरा ही कोई ना मोड़ के एडा झूठ हो सी झूठियां गल्लां करके सहाबा और अहले बैत दे मन गढ़त किस्से ते जनाब वो बयान कीता ओ सहाबा अच्छा सहाबियां ही कीता है सुनने वाला बंदा सहाबा के खिलाफ हो गया ईमान बर्बाद कर गया दुआ तो अच्छा अहले बैत ने कीता है वो अहले बैत के खिलाफ होकर ईमान बर्बाद कर गया जबकि नबी पाक ने क्या फरमाया ओ यार वो मेरे ने
قرآن نے کیا کہ قرآن آتا ہے اولئک هم المفلحون سارے فلاح پا گئے، اولئک هم الراشدون سارے ہدایت کے ہیں، اولئک هم الفائزون فرما سارے امتحان پاس کر گئے، اولئک حزب اللہ فرما سارے صحابہ اور اہل بیت اللہ کا گروہ ہے، فرما وکلا وعد اللہ الحسنى فرما سارے جنتی نے۔ اللہ رب العزت نے قرآن مجید دے اندر ہر شے کو بیان کر چھڑیا۔ ہن اسی قرآن منی یا تیری طریق منی؟ سمجھ آ گئی میری بات میرے بھائی؟ اگر تو یہ گل سمجھ آ جائے کہ جڑا مجمع بیٹھا ہے نا دوبارہ صحابہ اور اہل بیت کے خلاف کوئی گل نہیں کرے۔ آؤ میں گفتگو نو سمیٹن والے پاسے آندا پیا، گھڑیاں تے باہر وجھن پر منہ تے نہ وجھن دے۔ گل او جڑی پسندی میں جناب نو سمجھا رہی ہے، اور اگر اے میرے بھرا سجن دوست یار جتنے بیٹھے تساں سمجھ لی حیاتی قدم یاد رکھو کہ کو بندہ ساڈا ایمان بچا گیا۔ اے دیکھو بھائیا آخری گل کرے دا پے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، اے ہن 7 حدیثاں پہلو 8ویں سنا کے جنت دے 8 بوئے، میری دعا ہے 8 حدیثاں قبول ہو جان تے ساڈے واسطے جنت دے 8 بوئے کھول ونجن تے چس آ جاوے۔ 8ویں حدیث تے تہاڈی جان چھٹی پئی، نبی پاک نے فرمایا اے گل سن لویا، سارے تفرقے ساریاں لڑائیاں سارے فرقے جو مک نہ جاون تے گل ہے بچے گا عقیدہ تے اہل سنت والا بچے گا۔ میں حدیث پڑھدا پیا، نبی پاک فرمایا من احبنی ومن احب اصحابی وازواجی واہل بیتی ولم یطعن فی احد منهم وخرج من الدنیا علی محبتهم کان معی فی الجنۃ یوم القیامۃ درجاتی۔ ترجمہ سنیا، نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے ارشاد فرمایا، توجہ ہے میرے بھائی، توجہ ہے میرے آخری حدیث اور بڑی پیاری حدیث ہے۔ نبی پاک فرمایا لوگوں جس نے میرے نال پیار کیتا ہے انہاں گنتے چلے جایا گنتے تاکہ تمہیں فائدہ ہو، جس نے میرے نال پیار کیتا ہے ایک شے آ گئی، جس نے میرے صحابہ نال پیار کیتا ہے اے دوئی شے آ گئی، جس نے میری اہل بیت دے نال پیار کیتا ہے اے تری شے آ گئی، جس نے میری بیویاں جڑیاں کہ تواڈیاں ماواں نے ایمان والے ہو انہاں دے نال محبت رکھی ہے اے چوتھی شے آ گئی۔ فرمایا ساری حیاتی انہاں دے خلاف نہ بولے، صرف محبت نہیں، محبت دے نال انہاں دے خلاف بھی نہیں بولنا۔ اور نہ کہ میں محبت کرنا بڑی سنی ہے، میں محبت چپا ہے محبت ہی کار ہے، پر انہاں دے خلاف زبان بھی نہ کھولی پیا۔ فرمایا جیڑا بندہ انہاں دے نال محبت کرے اور زبان نہ کھولے ایتھائیں جاوے مر، یعنی اے محبت جو دل وچ ہوے میرے صحابہ دی اہل بیت دی اور میری ازواج دی محبت دے دل وچ ہوے کدا خلاف نہ بولیا ہوئے اے جاوے مر۔ ترجمہ سنی حوصلے دے نال، فرمایا جنت دے وچ جتھے اسی ہونا ہے اوتھے ہی ساڈے نال پیار کرن والے بندے نے۔ میں گل سمجھا لواں ایک تانوں، میں نا بھائی جان قاری صاحب کی بات سمجھدار بیٹھے ہو، میں ایک جگہ تے روایت بیان کی تھی، میں نو ایک بابے آکھیا اس آکھیا ہویا تاری صاحبہ آپ انہاں دے ورگیاں ہیں؟ آکھیا نہیں، آکھے موڑا آپ جنت دے وچ انہاں دے نال کیویں رہنا ہے؟ میں کہا میں تو نہیں رکھو کھڑو تو جنہاں دی جنت وہ آپ رکھو ہے، میں رکھو نہیں جنہاں دی جنت وہ آپ رکھو ہے۔ انہاں کیا پیار کر لو جنا رکھ لے جا کہ نہیں بڑیا اب ایک گل تیری ٹھیک ہے پر بڑیا آپا انہاں دے ورگے تک کوئی نہ ہویا۔ میں کہا آپا ورگے تک کوئی نہیں، کہ منال کی میرا مفتی احمد یار کھنے لیے جواب لکھیا، انہاں فرمایا کہ کوئی ایک بادشاہ اپنا محل بناوے نا وہ محل تیار کر کے آپ ہی بیچ رہا ہوندا ہے، او دے بیوی بچے اٹھائی ہوندے ہٹ کے او دے رشتہ دار ہی اٹھائی ہوندے، جتنے وفد ملن والے آن وہ بھی اٹھائی، محبت کرنے یار سجن اٹھائی۔ اچھا چلو وہ تو آپ ہویا بیوی بچے وفد پیار والے سارے طرح اٹھائیں بڑا محلے بادشاہ اٹھائیں اس سارے، انہاں کہ او دے وچ صفائی والے ہوندے اگے ہاں، ٹکر والے اگے ہاں، او بستر والے اگے ہاں، او بھانڈے دھومن والے او سکھے او بھی وچے ہوندے، او سکھے او جڑے جناب کپڑے دھومن والے او بھی وچ ہوندے۔ مفتی احمد یار خنیمی آدھے نے اے تے بادشاہ ہے تے باقی او دے بیوی بچے نے تے آئے کیوں نہ آئے؟ او بابا کے بیا او دی گل ہے کہ اے تے سارے راہ دے تے انہاں دے نال ہیں پر اے تے خادم بن کے آندے۔ میں کہ اسی بھی جدوں جنت تے جانا ہے نا اسی حسین بن کے نہیں جانا، خادم حسین بن کے جانا ہے۔
کرے سو اسی اپنا فرض منصبی پورا کر دیتا ہے, پوری ٹل لائیے اللہ دی قسم, اور ایمانی قرآنی لائیے, اور بالکل دلائل شریعت دے مطابق لائیے, کسی دا دل دکھاون دی نیت نہیں. دروئی خدا دی نے اپنے آپ کو سیٹ کر کے ادب والے راستے تے آ جاؤ. آؤ ذرا ہن تواں ایک گل ہے کہ اجے نہیں نا, دیکھو اے کچھ بھائی میرے بیٹھے نے, میری نظر پئی انہاں نا کڑے پائے ہوئے اہل سنت. ایک منٹ بھائی دے اوئے خبردار, اوئے دام نہیں کرنے, خاموش ہو جاؤ. ایو مسئلہ ہے نا, اگر کسی کی اصلاح بھی کرنا چاہیے تو اسی کرن نہیں دیتے سن, اب دند کر دے. ایدے میرا دیکھو, کڑا پانا اہل سنت دے مذہب دے اندر حرام ہے, بھاویں سونے دا ہے, بھاویں چاندی دا ہے, بھاویں لوہے دا ہے. زنجیری پانا حرام ہے, اسی نہیں پا سکتے. ایدے دیکھو, ایک انگوٹھی چاندی دی, ایک ناک گاڑی 4.5 ماشاء تو گھٹ گھٹ چاندی اے ایک پا سکتے ہو, اس تو علاوہ تسی نہیں پا سکتے. جتنے میرے بھائی پائی بیٹھے ہو, تانوں کسے نہیں دسیا تے فقیر ذمہ داری دے نال عرض کردا پیا, یہ غلط ہے. دوسری بات, یہ سنی نہیں پاؤندے, یہ شیعہ پاؤندے. آپ شیعہ ہیں کیوں پائی؟ میں سنی چھوڑ کو پوچھ بیٹھا سنیا, کیونکہ میری عادت تسی جانتے ہو, میں غلط گل نہیں برداشت کردا. میں کوئی چھوڑا ہوا ایک کڑا لا کے دے, ان خیر لا تے دیتا. میں کہ کیوں پائے؟ اس آ کہ امام زین العابدین دی سنت ہے. میں کہ امام زین العابدین مصلی پہ کھڑوتے تھے, وہ سنت نظر نہیں آئی. وہ قرآن پڑھ جاتے وہ سنت نظر نہیں آئی. انہاں دی داڑھی پوری ہے وہ نظر نہیں آئی. وہ پگڑی رہتے وہ نظر نہیں آئی. یہ کڑا نظر آیا. میں کہ روک روک, میں کہ مجھے ایک دس سے امام زین العابدین کڑا کہیں پوایا ہا اگر یزیدیاں, تو میں کہتے ہی کہیں پوایا اگر میرے پیو, میں کہ تیرا پیو یزیدی ہے. ایک منٹ ایک منٹ ایک منٹ بھائی, ایک منٹ وہ نہ چھوڑ, ایک ابھی میرے بولو اس کہ استاد جی یہ تو مینوں نہیں پتا. میں کہ جے تینوں پتا ہوندا نا تے تو سننی ہوے بھائی جان. تانوں کہیں آکھیا ادھر میں ثابت کر, امام زہری آیا, حضرت امام زین العابدین نوں بیڑیاں لگی ہوئیاں. زہری آیا آ کے رونا شروع کرتا تھا, اوئے ہوئے نہ اتنا ظلم کیتا ہے. ادھر دیکھیا امام زین العابدین سارا کنبا کو آئی بیٹھا ہے, موڑ بھی دیکھ سید دا صبر اور میں دو با نیڑے کر کے پتہ کیا کہ تو کی سمجھی بیٹھا. اس نے کہا اتنا ظلم تو آپ نے ای دعائیں کیتا ساریاں بیڑیاں تلے, ای دعائیں کیتا بیڑیاں تلے. آپ نے فرمایا آئے ساڈی طاقت ہے, تو اس نے او کی ہے, فرمایا او صبر ہے. اے طاقت ہے, او صبر ہے. میرے بھائی تساں اج کیڑی نسبت دے نال کڑے پاؤندے ہو مینوں دسو تے صحیح. اور میں اگلی گل سنیں, ناراض نہیں ہونا, میں دیکھو اپنے بھائیوں کو سمجھا رہا, اگر ایک بندے نے عمل کر لیا میرا کام ہو جائے گا. میں یہ دسو آج تائیں کسے وہابی چھوڑ نو دیوبندی چھوڑ نو کڑے پا کے ٹردے ویکھیا نہیں؟ اے سنیو تہاڈی غیرت کیوں مر گئی؟ میرا سوال ہے. او تہاڈا سائیں کوئی نہیں, او تہاڈا وارث کوئی نہیں, او تہاڈا دسنا والا کوئی نہیں. کس نے تینوں اجازت دیتی ہے تو کڑے پا کے بیٹھا, تو زنجیریاں پا کے بیٹھا, تو ترے ترے چھلے اڑائی کھلوتا ہے؟ کس نے تینوں اجازت؟ ہن کرنا کئی والیاں کرتی وقت یہ بہن نو بنوا دے, وہ مارتا ہے. میں مسئلہ غلط بیان کراں, میں نے آکھو نہیں تاری صاحب غلط ہے, تے یہ مسئلہ صحیح ہے. آمین. ایدھر دیکھو, میں ادھر او بھائی ایدھر دیکھو, جیڑے دوست ایو نے کوئی چینا مینا, ایو نے کوئی کڑے پڑے اور ترے ترے چھلے بالکل اتار دیو, میں ہاتھ جوڑی ہوئی ستے بھی پیا ہوں تے لعنت پوندی پئی ہوندی, چونکہ حرام کام ہویا پیا. میرے بھائی ایسا کام کیوں کر دیو جدنا اللہ رسول ناراض ہوندے نے؟ عمل کر سو. ایدے ویکھ ہوندا پتہ کی ہے, ترے ترے چھلے کٹی ور میں کیوں آیا, اگر جھولے لال تو آیا. میں آکھیا تو چھلا آیا ہے, مصلا نہیں آیا. اور ایک آخری مسئلہ بھی سن لو, اگر کسی نے مذہب وچ کڑا ہے تے بھائی او دا مذہب ہے, سانو دے مذہب دے نال کوئی سروکاری مت تنقید نہیں کردا پیا. میرے پاروں وہ ماج دا سنگڑ مطلب ہے مت نہیں کوئی سنیاں دے مذہب وچ حرام ہے. مسئلہ مندا پوری جرت نال دس, مینوں باویں دوبارہ سد تے بن مڈ. مسئلہ ایو ہے جڑا عمل کرے سو سلام واسطے کھڑے ہو.